اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد اللہ نے فرمایا مینوں اس شہر دی قسم عرض کی یا اللہ اس شہر دی قسم کیوں اٹھائی ہے عرض کی یا اللہ ایتھے کعبہ ہے اللہ نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ دے گرد کی یا اللہ کیا ایتھے کعبہ تا مکے دی قسم اٹھائی ہے اللہ نے فرمایا نا ایتھے کعبہ تامی قسم نہیں اٹھائی عرض کی یا اللہ ایتھے مقام ابراہیم اللہ نے فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى عرض کی یا اللہ ایتھے مقام ابراہیم او جڑا مصلی دی جگہ تا مکہ دی قسم اٹھائی اللہ فرمایا مانا عرض کی یا اللہ ایتھے کیا صفا دے مروائے عرض کی یا اللہ تا قسم اٹھائی اللہ نے فرمایا ان الصفا والمروة من شعائر اللہ عرض کی یا اللہ کیا ایتھے صفا دے مروائے تا مکہ دی قسم اٹھائی اللہ نے فرمایا نانا عرض کی یا اللہ ایسے مکہ دی قسم کیوں اٹھائی اللہ نے فرمایا وَعَادَهِلُّ بِهَذَا الْبَلَدِ اللہ نے فرمایا مینوں مکہ دی قسم یا اللہ مکہ دی قسم کیوں اٹھائی اللہ نے فرمایا تا مکہ دی قسم اٹھائی فرمایا کملی والے اس شہر دیاں گلیاں تیرے قدمہ دیاں تلیاں چم لیاں سانو قسمہ چکھڑیاں پہ گئیاں عرض کی تھی یا اللہ ایسا مکہ دی قسم کیوں اٹھائی کیا ایتھے کعبہ ہے اللہ فرمایا نہیں یا اللہ ایسا کعبہ دی قسم مکہ دی کیوں اٹھائی کیا ایتھے مقام ابراہیم ہے اللہ نے فرمایا نہیں یا اللہ کیا ایتھے صفا دے مروہ تاں قسم اٹھائی اللہ نے فرمایا نہیں کیوں اللہ فرمایا اصل جے قسم تاں اٹھائی ہے ہن میرے یار دے لگ گئے نے قدم تے جتھے یار دے قدم لگ جان او دی جگہ دی رب قرآن چے قسم چکدا ہے او دیاں قسمہ رب قرآن چے چکدا ہے گرامی قدر حضرات آج انشاءاللہ العزیز آج دا عنوان نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قدم دی شان انشاءاللہ کہ جتے حضور دا قدم صرف لگ جائے تو اس تھانو رب کی مقام عطا فرمانا ہے آج قدم دی گل نہیں قدم جتے لگ جائے تو اس تھانو کی رب مقام دیندہ ہے گرامی قدر حضرات شیخ محقق شاہ عبدالحق محدث دلوی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں نام مکہ افضل ہے تو نام مدینہ افضل ہے کیوں؟ آپ فرماتے ہیں در اصل یار دا قدم افضل ہے مکہ بھی افضل نہیں تو مدینہ بھی افضل نہیں افضل کی ہے کملی والے آقا دا قدم مبارک افضل ہے وہ فرماتے ہیں کہ جتھے حضور دا قدم لگ جائے وہ جگہ آلہ تے شان والی ہو جاندی ہے آسان کر کے آکھاں علماء دا اختلاف کہ مکہ دی قسم کہ مدینہ دی قسم فرمایا جنی دیر کملی والے آقا مکہ دے اندر رہے رب مکہ دیاں قسمہ چکدہ رہا تو جدو حضور ہجرت کر کے مدینہ طیبہ تشریف لے کے آئے تے حضور دا قدم مدینہ طیبہ لگا تے ہن رب مدینہ دیاں قسمہ پہ چکدہ ہے ہن رب مدینہ دیاں قسمہ پہ چکدہ ہے گرامی قدر حضرات
جتھے انہاں دے قدم لگ جان حضور دے قدم لگ جان رب شانہ کی دیندہ ہے مقام کی دیندہ ہے اج میرا دل کر دے کہ میں زیادہ قرآن پڑھا تے قرآن دا سہارا لے کے میں اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قدم دی شان انشاءاللہ بیان کرانگا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام ایک گود اتے رہ کھڑے ہو کے نہ تے کعبے دی تعبیر پہ کر دے کعبہ بنا رہے تے قدم انج دے لگے تے اج او جدو آپ تسی عمرہ کرن جاندے ہو تو جا کے دیکھ دیو کہ او جدو کعبے دا بندہ طواف کر دیں تے نالے مقام ابراہیم ہے وہ سارے لوگ انہوں جا کے چمدے نے بار بار بوسا لیندے نے ان جو سانو کہندے نے تسی والیاں دے درباراں تے جاندے ہو تے قبراں دا بوسا لیندے ہو اللہ والیاں نو چمدے ہو اوتھے جا کے ویکھیے تے کعبے نو کدے چمدے نے تے کدے مقام ابراہیم نو آپے جا چمدے نے اوتھے نہیں اوتھے بھی تے پتھر ہی پیا ہے نا اوتھے بھی پتھر ہی پیا ہے ہن او دے اندر نہ ایک پتھر پیا تے لوگ انہوں چمدے نے کدے ہاتھ لگاندے نے کدے کچھ کردے نے اس پتھر دا رنگ اللہ نے قرآن چ بیان کیتا تے اس پتھر کی ہے او دے وچ حضرت ابراہیم علیہ السلام دے قدم لگے میں تھوڑی خاص توجہ چاہنا توجہ رکھے آجے اوتھے ابراہیم علیہ السلام دے قدم لگے اللہ نے انہوں قرآن بنایا پڑھیے قرآن جننے بھی بیٹھے وہ سارے ہاتھ چوکے ایمانداری نہ چپتا روزہ توڑ کے تے بولن والا روزہ راکے ہاتھ چوکے سارے ٹل لا کے بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دا قدم لگائے جڑے ویلے ابراہیم علیہ السلام دا قدم لگائے اللہ نے ارشاد فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مُصَلًّى ابراہیم علیہ السلام دا قدم لگ جاوے اللہ نو مصلی بنا دیندہ ہے مقام ابراہیم نو مصلی دی جگہ بنا دیندہ ہے جتھے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دا قدم لگائے اللہ فرمایا فَلَمَّا تَجَلَّى رَبُّهُ لِلْجَبَلِ جتھے حضرت موسیٰ علیہ السلام دا قدم لگ گئی اللہ انہوں تو جلہ بنا دیندہ ہے جتھے حضرت بی بی حاجرہ دا قدم لگ گئی اللہ فرما دینے اِنَّ صَفَا وَالْمَرْوَةَ مِنْ شَعَائِرِ اللَّهِ جتھے بی بی حاجرہ دا قدم لگ گئی او شاعر اللہ بن جاندہ ہے گرامی قدر حضرات وجہ رکھے آگئی جتھے ابراہیم دا قدم لگے او تے مقام ابراہیم بندہ ہے ابراہیم دا قدم لگے او مصلی بندہ ہے موسیٰ دا قدم لگے تجلہ بندہ ہے بی بی حاجرہ دا قدم لگے شاعر اللہ بندہ ہے میرا آج دی راتی عرشہ دے تیرے میرے نبی دا قدم لگے عرشہ مولا بندہ حضرت ابراہیم علیہ السلام دا قدم لگے تے مصلی تے موسیٰ علیہ السلام دا قدم لگے تے تجلہ تے بی بی حاجرہ دا قدم لگے تے شاعر اللہ تے تیرے میرے کملی والے دا قدم لگے او پھر عرش مولا او عرش مولا بندہ ہے جتھے حضور دا قدم لگے او عرش مولا بندہ ہے انہاں قدمہ والے جو حضرت ساقی سلطان بہو گئے نا تے بڑا مٹھا رنگ پیش کیتا چلیے عارفہ دے سلطان فنا فی اللہ فنا فی الرسول و فنا فی الشیخ حضرت ساقی سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے بڑا مٹھا رنگ پیش کیتا بولو سبحان اللہ چلیے سلطان باہو دا دربار ہوتے صدقے جامع تو آڑی ٹھنڈی جی سبحان اللہ تو اچھا بولو سبحان اللہ موسم دی تبدیلی انج دی ہے کہ آپ سب نو پتہ ہے کہ آج کل گلے خراب بخار تا زکام تو رات بھی محفل تو بہت لیٹ آئی تو طبیعت بہت زیادہ رات بھی خراب سی بڑی مشکل دے نال تو محفل پاک دا معاملات کلیئر کر کے آئے تے سر دی شدت بہت زیادہ تو جمعۃ المبارک تو فوراں بعد میں شہر بھی جا کے خطاب کرنا ہے تو بس اسی طرح الحمدللہ مصروفیات کل نوشو پاک اتھے محفل اتھے بھی آدری ہونے ہیں پرسوں پھر اسی طرح روزانہ دا چھڈول نے آپ سب نو پتہ ہے تو آڑی سبحان اللہ دے میں نو داد دے کے میں نو چلوانا ہے تو آڑی سبحان اللہ دسنا تو ہاں کہیں دی تقریر سننی ہے چلو نہ بولو سبحان اللہ میں اردو جو لیکچر دے کے چلا جانا نہ ہنگ لگے نہ پھٹکڑی تا رنگ بھی چوکھا
جیڑا واقعی تقریر سننا آیا او ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ حضرت پیر باہو رحمت اللہ علیہ کلم اٹھائی تھے آپ فرمان دے نہیں جے تو چاہویں وحدت رب دی پھر چم مرشد دیاں تلیاں ہو پھر چم مرشد دیاں تلیاں ہو پھر چم مرشد دیاں تلیاں ہو مرشد نظر کرم دی کرسی پھر کھل پیسن کلیاں اینا کلیاں دی ایک لالا ہو سی کچھ نازک کچھ کھلیاں مارے جا سین او میرا کامل باہو اے مارے جا سین اے میرا کامل باہو جنہ سنگ کیتا دو ولیاں ہو سلطان باہو فرماندے نے جے تو چاہویں وحدت رب دی سادے لفظہ جاکھن جے رب چاہی دینا تو کتھوں ملے گا چم مرشد دیاں تلیاں پھر چم مرشد دیاں تلیاں حضرات گرامی توجہ رکھے آجے حضرت ایوب علیہ السلام 18 سال بیمار رہے کنے سال بیمار رہے توجہ رکھو یار کنے سال بیمار رہے 18 سال کنے سال بیمار رہے جیڑا کرو بڑی نہ وعدہ کر گیا ہے مولوی ٹل لالے میں نہیں بولنا چپ رہے جیڑا بغیر وعدہ تو آیا او بولے سبحان اللہ کئی بندے وعدہ کر کے آنے نا جے مولوی ٹل لالے میں نہیں سبحان اللہ کہنی تے کئی عاشق بھی ہوندے نے جیڑی مرضی گل ہوئے پھر بھی سبحان اللہ کہی جاندے نے اور اچھا بولو سبحان اللہ حضرت ایوب علیہ السلام 18 سال بیمار لے تکلیف جتنی مرضی آگئی شکوہ نہیں کیتا شکایت نہیں کیتی ایک دن او بھی وقت آیا المختصر کے زبان تو سی نکلی بس گرامی قدر حضرات ہون او بھی وقت آیا اللہ نے جبریل پیغام دے کے بھیجیا جبریل پیغام لے کے آئے اللہ نے ایدہ بھی رنگ قرآن سے بیان کیتا پھر پڑھئے قرآن بھائی میں ہاتھ تانو بار بار کرنا چکو تو توانو ہم میرا پتہ ہو جانا چاہیے ہے تو میں نے تو آڈا پتہ ہے انج کریا کرو وقت ناز آیا کروایا کرو انج میں نے بڑی سونی جا چاہتا چکوان دی میرے سائیاں بڑے سونا طریقہ سکھایا ہے تو آپ ہاتھ چکے بولی جایا کرو سبحان اللہ ہاتھ چکنا مطلب ہوندہ ہے کہ ویکھو لاما صاحب میں جوندہ بھی جے تے جاگدہ بھی جے اور کئی بندے کرو جمعے چا نیند پوری کرن میں آندے نے اچھا بولو سبحان اللہ اللہ دے قرآن دا رنگ میں آن کی تائیں اللہ دے قرآن رشاد فرمایا ارقب برجالک اللہ نے فرمایا ارقب برجالک اللہ نے فرمایا اے
جبریل جا جا کے میرے ایوب نے پیغام دے دے تے جبریل علیہ السلام ٹرے ٹرے آ گئی آہاں کہر کی دیا نبی اللہ اللہ پہ فرمان دے نہیں اپنے پیر دی اڈی مار دے وہ اپنے پیر دی اڈی زمین دے مار دے وہ ایوب علیہ السلام نے پیر دی اڈی زمین دے ماری ہے جڑے والے پیر دی اڈی ماری ہے اللہ دے قرآن نے فرمایا ہاذا مغتسل بارد و شراب اللہ دے قرآن نے رشاد فرمایا اے ایوب پیر دی اڈی مار دے وہ ایوب علیہ السلام نے پیر دی اڈی ماری ہے بچے کے چشمہ جاری ہویا او بڑا ٹھنڈا دے مٹھا چشمہ جبریل کہندے نے ایوب علیہ السلام اللہ فرماندے نے اسے چشمے دے وچ نہ ہووی نالے دا ٹھنڈا پانی پی لو ایوب علیہ السلام نے پانی پیتا ہے نالے او دے نال غسل بھی فرمایا 18 سال دے بیمار ایوب اسے ویلے ٹھیک ہو گئے نہیں حضرت ایوب علیہ السلام اڈی مارن تے چشمہ نکل آوے او دے وچوں شفا ماندیاں ہونے حضرت اسماعیل علیہ السلام چھوٹے دینے آپ نو پیاس لگ گئی ہے اماں نے دیکھیا میرے پتر نو پیاس لگی ہے اماں کدے دوڑ کے صفا ول جاندیاں ہونے کدے مروہ ول جاندیاں ہونے کدے صفا پہاڑی تے جاندیاں ہونے کدے دوڑ کے مروہ پہاڑی تے جاندیاں ہونے دوڑ لا کے چکر لگا رہی ادھر اسماعیل نے پیر دی اڈی ماری ہے وچوں آبے زم زم نکلے آئے تے فرمایا اماں جی ادھر آ جاؤ جو تسی پہ لب دے جے اسماعیل پیر دی اڈی مار دے تے قیامت تک دے حاجیاں واسطے میں آبے زم زم دا بندوبست فرما دینا حضرت ایوب علیہ السلام دا قدم لگے تے پانی دا چشمہ نکلے تے 18 سال دے ایوب علیہ السلام ٹھیک ہو جاون اڈی حضرت اسماعیل دی لگے تے آب زمزم نکلے تے قیامت تک دے حاجیاں دا بندوبست ہو جاوے قیامت تک دے حاجیاں بس پانی دا بندوبست ہو جاوے گرامی قدر حضرات ہم توجہ رکھا جائے میرے نبی دی چھوٹی جی عمر سیرت نگار لکھ دینے سیرت نگار لکھ دینے میرے نبی دی 12 سال دی عمر میرے نبی دی 12 سال دی عمر اپنے چاچا جی دے نال کملی والے آقا جا رہی راستے دے اندر ایک ایسا مقام آ گیا اتے پانی دی لوڑ پہ گئی ہے اتے پانی موجود کوئی نہیں کملی والے آقا دی 12 سال دی عمر چاچا جی ٹرے ٹرے آ گئی آگے کہندے نے پانی چاہیے میرے نبی نے پیر دی اڈی ماری ہے اتا پانی دا چشمہ جاری ہو گیا فرمایا جے اسماعیل دے پیر دی اڈی لگے تے اوتھے چشمہ نکل سکدا ہے پھر محمد دے پیر دی اڈی لگے ایتھوں بھی چشمہ نکل سکدا اسماعیل دے قدمہ دی اڈی لگن آب زمزم دا چشمہ نکلے حضور دے پیر دی اڈی لگے پھر نہیں چشمہ نکل سکتا پھر چشمہ جاری ہو گیا گرامی قدر حضرات اللہ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا گرامی قدر حضرات اللہ نے فرمایا منو قسم ہے انہاں گوڑیاں دی جدو دوڑ دینے تے انہاں دے سانس دے نال آواز نکل دی ہے میں کہہ رہا اللہ دا قرآن کہہ رہا ہے منو انہاں کوڑیاں دی قسم ہے رب کہہ رہا منو انہاں کوڑیاں دی قسم ہے جدو دوڑ دینے تے او سانس لیندے نے تے سانس جدو آواز ہوندی ہے نا اللہ فرمایا منو اس آواز دی قسم ہے نالی اگے اللہ نے فرمایا منو قسم ہے انہاں گوڑیاں دی جنہ دا قدم زمین تے لگے او سم
تے جدو پتھر دے وجدہ وچوں چنگیاڑی نکل دی اللہ فرمایا مینوں چنگیاڑی دی قسم ہے اللہ فرمایا مینوں قسم ہے انہاں گھوڑیاں دے قدماں تے جدو زمین تے قدم ٹاپ لگ دی ہے فرما جڑی دوڑ اٹھ دی ہے مینوں رب نوں سے دوڑ دی قسم ہے مینوں سے دوڑ دی قسم ہے سوچن والی گل ہے کہ یار والا ذکر اللہ اکبر جدا ذکر اللہ اکبر جدی ذات آپ اللہ اکبر ذکر بھی اکبر تے ذات بھی اکبر ایڈا وڈا رب ہو کے مٹی دی قسم پیا چوکدا ہے کدے او چنگیاڑی دی قسم کدے او نسانس آواز دی قسم پیا چوکدا ہے یا اللہ ایڈا وڈا رب ہو کے ایک گھوڑے دی قسم چک رہے یا اللہ سانوں نے سمجھا یا آسان کر کے سمجھا اللہ فرمایا پڑھو قرآن ہن میں پھر پڑھا جی آکو سبحان اللہ دے میرے بات سنی قرآن بات سے انج ہاتھ چکے بولو سبحان اللہ کچھ بھی نہیں ہوندہ ہاتھ چکیاں کوئی بندہ شہید نہیں ہوندہ ہاتھ چکیاں بندہ شہید نہیں ہوندہ میں نے انی زیر ہوگی خطابت کر دیں الحمدللہ جدی پشتی خطیب ہاں میرا باپ بھی میرا بڑا برا بھی سارے الحمدللہ میرا دادا بھی الحمدللہ اسی اس فیلڈ دے اندر آج تک ہاتھ چوکے سبحان اللہ بولے ہیں کوئی بندہ آج تک ویکھن جڑا شہید ہویا ہوئے آج اچھا بولو سبحان اللہ اللہ نے رشاد فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا اللہ نے فرمایا میں نو قسم انہاں گوڑے آؤں دی جدوں توڑ دینے او جڑی سانس لیندے نے مینوں سانچ آوازیں ہوندی اس آواز دی قسم اللہ نے فرمایا جدوں گھوڑے دا قدم زمین تے پتھر دے لگدا ہوئے او جڑی وچوں چنگیاڑی نکلدی فرمایا میں نے اس چنگیاڑی دی قسم اللہ نے فرمایا اے جدوں گھوڑا دوڑدا ہوئے اے دا قدم زمین تے لگدا ہوئے وچوں دوڑ نکلدی اللہ نے فرمایا میں نے اس دور دی قسم عرض کی دیا اللہ ایڈا بڑا رب اے دیا قسمہ کیوں پیا چکنا ہے اللہ نے فرمایا زمین دے تے کٹا ہے کٹے دا تعلق گھوڑے دے قدم سمنا لے سم دا تعلق گھوڑے نہ لے گھوڑے دا تعلق تو لتا نہ لے لتا دا تعلق گھوڑے دے پیٹ نہ لے گھوڑے دے پیٹ دا تعلق گھوڑے دی کمر دے نالے گھوڑے دی کمر دا تعلق کاٹھی ہے اتے کاٹھی دے نالے کاٹھی دا اتے نبی دا صحابی ہے صحابی دا تعلق محمد نالے قسم چکھڑی پہ گئی او صحابی دا تعلق محمد نالے تاسن قسم چکھڑی پہ گئی ہے گرامی قدر خدرہ سبحان اللہ دی ٹھالے آنی چاہی دیئے جیسا رب نو محمد صحابیاں دے گوڑیاں دے کلمہ نو لگن والی مٹی ایڈی چنگی لگ دیئے تے اس رب نو محمد آپ قدمہ دے نال لگن والی مٹی رب نو کٹی چنگی لگ دیئے اور صحابی دے کوڑے دا قدم زمین تے لگے اللہ دی قسم قرآن چ چکدا ہے اس گھوڑے دے قدموں لگن والی مٹی رب نے ڈی چنگی لگ دی ہے تے جس کملی والے دے ڈائریکٹ قدم زمین تے لگ دی اور او مٹی رب نے کڈی کو چنگی لگ دی ہوگی اور مٹی کملی والے آقا دے قدموں لگن والی کنے کو چنگی لگ دی ہوگی اسے بات سے شاعر بول کے آخدا ہے کملی والے دے راواں قربان میں کملی والے دے راواں قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاندہ گیا کملی والے دے راواں قربان میں سونا جدروں گیا
رنگ چڑھاوندا گیا اودی عظمت نو بندیا نہ مننا سی اودی عظمت نو بندیا نہ مننا سی اتھے پتھران کلمہ پڑھاوندا گیا کملی والے دے رحمت قربان میں سونا جدرو گیا رنگ چڑھاوندا گیا او دی عظمت نو بندیاں نے مننا ہی سی اوتے پتھرانو کلمے ایک دن کملی والے آقا مدینہ طیبہ دی گلی چو گزرتے جا رہے تو کسی دن رون دی آواز آ رہی صحابہ کہندے کملی والے کون رو رہے کدی آواز دی آواز والا نظر نہیں آ رہا کملی والے کون رو رہے آئے میرے نبی نے فرمایا صحابہ کھلو جاؤ میں تو اندہ سناما میرے کملی والے آقا نے فرمایا صحابہ کوئی انسان نہیں رو رہا میرے نبی نے فرمایا صحابہ اے مدینے دی گلی دے دو چھوٹے چھوٹے پتھر رو رہے نہیں ایک دوجے دے نال گلاں پہ کر دے نہیں ایک دوجے نو تے دوجا پہلے نو کہندا ہے کملی والے آقا اس راج گزرے نے پہلا دوجے نو بول کے آخدا ہے چاندیاں تو یار دے قدم چمے انہاں میں نو کملی والے دے قدم چم لین دے جاندیاں تو یار دے قدم چمے ساندے آندیاں یار دے قدم میں نو چم لین دے میرے کملی والے آقا نے فرمائے ماں بینی بیتی ومنبری روزہ تم میرے ریاض الجنہ میرے نبی نے فرمایا میرے حجرے تو لے کے میرے ممبر تک میرے روزے تو لے کے میرے ممبر تک مدینہ طیبہ دی فرمایا اے او جگہ ہے جڑا جنت دا ٹکڑا ہے اے جنت دا ٹکڑا ہے ویخ حضور دے قدمہ دی شان جتھے حضور دا قدم لگ جائے رب انہوں جنت بنا دیندہ ہے دنیا ویچ جنت بنا دیتی اسے وہاں سے شاعر بول کے آخدہ ہے جب سے قدم پڑے رسالت معاو کے جب سے قدم پڑے رسالت معاو کے جنت بنا ہوا ہے مدینہ حضور کا میرا دل کردہ تسی بھی رل کے میرا نال رل کے میرے نال اے ہی ورد کرو جنت بنا ہوا ہے مدینہ حضور کا یا اللہ جڑا اچھی آواز نہ مل کے میرے نال پڑے انج دا کرم فرما مدینہ طیبہ چلا جائے او جڑا پرمٹ ہوندا ریاض الجنہ دا میں تے اپنے مرشدہ نال بغیر پرمٹ تو بھی 2-3 واری ہو کے آ گیا اے سائیاں دی لجوالی کرم نوازی ہے اوتھے مدینہ طیبہ چلا جائے انہوں پرمٹ مل جائے انج نال جالیاں ادھر حضور دا ممبر وچ نفل پڑھن دی اجازت مل دیئے نالے نفل پڑھ کے آوے او جنت دے ٹکڑے چ نالے حضور دے رو دے دیاں جالیاں ویکھے تے ویکھے دنیا نو آ کے دسے دنیا والے ہو اکھی ویکھے آیا جنت بنا ہوا ہے مدینہ حضور کا جنت بنا ہوا ہے بالخصوص او ضرور پڑے جنہیں اکھی ویکھے آتے سونے آتے پکا یقین ہے باقی جنہوں نہیں یقین یہ شک او بے شک نہ بولے سارے میرے نال ہاتھ چکے او پڑھن جنت بنا ہوا ہے جنت بنا ہوا ہے مدینہ
ایک دن کملی والے آقا ٹرے ٹرے آ رہے نال صحابہ دا ہجوم سونے گوڑے تے آ رہے ٹردیاں ٹردیاں گوڑے دا قدم زمین تے لگائے او دے وچوں کچھ دھوڑ نکلی صحابہ نے جلدی دے نال کپڑے اپنے منہ تے کر لینے میرے نبی نے فرمایا صحابہ جی کملی والے آؤ میرے نبی نے فرمایا صحابہ اے چہرے تے کپڑا نقاب کیوں کیتا ہے عرض کی تھی کملی والے آؤ اے جدو گوڑے دا قدم زمین تے لگ دا ہے اے دے بچوں جڑی دور اڑ دی ہے سونے اس دور دا نہ رکاؤ کرنے واسطے کپڑا اپنے چہرے تے کیتا ہے میرے نبی نے فرمایا صحابہ کپڑا ہٹا دیو تو انو پتہ نہیں رب نے مدینہ دی مٹی وچ بھی شفا رکھی رب نے مدینہ دی مٹی وچ بھی شفا رکھی ہے تانجو عاشق بول کے آخد نے جنت بنا ہوا ہے پڑھو پڑھو جنت بنا ہوا یا اللہ میں آخری وری دعا دیں لگا جڑا دو میں ہاتھ چوکے ٹنڈا ہاتھ نے پورا ہاتھ چوکے ٹللا کے میرے نال آج پڑے آج کرم فرمایا تے مدینہ دا سبب لگ جاوے جے مدینہ نہیں جا سکتا خواب چیو جگہ بکھا دے تے ایک دوجے نو آکے آکھن جنت بنا ہوا مدینہ جنت بنا ہوا ہے جب سے قدم پڑے رسالت ماب کے جنت بنا ہوا ہے مدینہ جنت بنا ہوا ہے مدینہ اے عاشقانو پوچھو جڑے ویک آئے نے انہاں نو پتا ہے جڑا مدینہ نہیں گیا او دے تڑپ دا جان واسے لیکن جڑا ہو کے آیا انہوں پوچھو او تے دن رات پھڑک دائے تے نالے پوچھئے کیوں تڑپنا کہندہ جنت بنا ہوا ہے جنت بنا ہوا ہے مدینہ حضور کا جنت بنا ہوا ہے مدینہ حضور کا جتھے حضور دے قدم لگ جان اللہ او دیاں قسمہ قرآن چ چکدا ہے او دیاں قسمہ قرآن چ چکدا ہے پھر پڑھیے قرآن ہاتھ کھڑے کرو سارے جڑا جڑا تھک گیا ہے ماشاءاللہ ہن جڑا نہیں تھکیا ہو ہاتھ چکے بولے سبحان اللہ اللہ نے رسالت فرمایا وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ اللہ نے فرمایا منو اس طور سینہ دی قسم کیونکہ ایتھے حضرت موسیٰ علیہ السلام نے قدم لگے نہیں اللہ فرمایا اے طور سینہ منو اے دی قسم جدو نالی کے حضور دے قدم لگ گئی اللہ فرمایا للبلد اللہ نے آگے فرمایا سی کہ موسیٰ دے قدم لگے نہیں اے تو نے سینہ جدو قدم حضور دے لگ گئے اللہ فرمایا منو اس شہر دی قسم کیونکہ ایتھے میرا یار امین وسدا فرمایا ایتھے میرا یار امین وسد آئے گرامی قدر حضرات جتے حضور دے قدم لگ جان انہاں جگہ دی کیا شان ہو جاندی ہے میرے کملی والے آقا دی شان موسیٰ علیہ السلام کوہ طور تے جینا رب دے نال ملاقات کرن واسطے گلا کرن واسطے جدو کوہ طور پہاڑ تے اوندے نے ہن ایک دن کوہ طور پہاڑ تے آ رہے جڑے ویلے موسیٰ علیہ السلام ٹوڑے ٹوڑے کوہ طور پہاڑ تے آ گئے
اس کہوں کوہ تور پہاڑ تے آخری موسیٰ علیہ السلام اپنے نلین پاکے آ رہی علامہ یوسف نے بہانی فرماؤں دے رہی اللہ فرمایا یوسف اپنے نلین اتار کے آ جا اپنے نلین اتار کے کوہ تور دے آ جا اے کوہ تور مقام تجلا ہوئی لیکن جو کملی والے آقا میرا جیرہ دی ارشد گئے نہیں اسرار لولیاں جے بابا فرید فرماؤں دے نہیں کملی والے آقا جو ارشد مولا دے گئے نہیں اپنے نلین اتار کے اگے جاؤں لگے اللہ فرمایا سونے انانا اپنے نلین ڈال کے آ جاؤں اتھے یوسف نو اللہ نے فرمایا سی یوسف نلین اتار کے آ ایسے کوہ تور دی مٹی تیرے قدمہ دے ناد لگ جانی چاہی دیئے اتھے اللہ فرمایا کملی والے آ نلین ڈال کے آ جا تیرے نلین دے قدمہ دے نال او جڑی دور لگی ہے اللہ فرمایا او ساڑے عرش دے نال لگنی چاہی دی اللہ فرمایا جوڑیاں سنے ہی سونے عرشاں تے آ جاؤ جوڑیاں سنے ہی آ جاؤ کملی والے آقا دن نلین دی شان ہے کہ مولا علی انہ جوڑیاں نو سیندے نے تے صاحب نلین حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے حضور جوڑے نلین اتار دینے انج پکڑ کے نا بس میں او دا جواب دین لگا حدیث دے اندر جڑے کہنے تُسی حضور دا نلین اتھے کیوں لگان دے ہو میں حدیث دلائل دین لگا تے انج میرے گل موضوع نلین دی ہے تُسی نلین کیوں لگان دے ہو اے جا کے پوچھو حضرت عبداللہ ابن مسعود نو حضور جیویں نلین اتار کے تے مصلی رسول تے آندے تے آپ نلین پکڑ دے تے انج کر کے سیند نال لگا لیں دے سیند نال حضور دا نلین لگا لیں دے گرامی قدر حضرات عیسائیاں نو او عیسائی سارے پادری جننے بھی ہیں نے گرامی قدر حضرات ادھر اللہ نے ایک کتاب بتا کی تھی انجیل انہوں نے او دیاں 5 بنا لیا گرامی قدر حضرات جدو 5 بنا لیا انہوں دی معتبر کتاب جدہ نائے انجیل مرتباس بڑی معتبر انہوں دے اندر پائی جاندی ہے موسیٰ حضرت عیسیٰ علیہ السلام دے اندر لکھے ہے کہ ایک دن بیٹھ کے خطبہ دے رہے تو ایڈی سونی آواز ایک مائی بول کے آخ دیئے تو بول کے آخ دیئے اے عیسیٰ تیری ماں تو صدقے جاواں ایڈا سونا پوت جمعہ سو کڈا سونا بیان کردہ ہے تو عیسیٰ علیہ السلام بول کے آخ دینے ہنو اتھے بیان کی کردے سن کہ فرما رہے سن میرے بعد ایک نبی آئے گا جدہ نام من بعد اسمہ احمد جدہ نام احمد ہوئے گا عیسیٰ علیہ السلام کہندے نا میرے بعد ایک نبی آئے کہ جدہ نا احمد ہوئے گا او دی بشارت دے رہے خوشخبری دے رہے حضور دی تو بھائی تھا کہ نا تیری ماں تو صدقے جاواں ایڈا سونا پوت جمع ایڈا سونا بیان کردہ تی حضرت عیسیٰ علیہ السلام بول کے آخر دن مائیہ تو تے مینو بیان کردیاں ویکھے آئے کدھے جڑا میرے تو بعد محمد نبی آوے گا کدھے انہوں بیان کردیاں ویکھ لینا تو اس محمد دی ماں آمنہ تو جند جانی قربان کر دیں گی سارا کچھ اس آمینہ تو قربان کر دیں گی ایک بندہ کھڑا آیا تے کھڑا ہو کے آخر جی جڑا نبی تو آڑے تو بعد احمد ہوئے گا کیا او دیاں شانہ تو آڑے تو بھی بہتیاں ہون گیاں کیونکہ جی محبوب اپنا ہی چنگا لگتا ہے نا جی یار اپنا ہی چنگا لگتا ہے انہوں محبوب اپنا چنگا نبی لگتا ہے انہوں نے کہا جی تو آڑے تو بھی زیادہ شان ہے عیسیٰ علیہ السلام بول کے آخر دن جڑا میرے تو بعد نبی آوے گا فرمایا جڑا میرے تو بعد نبی آئے گا اور یہ میرے تو بھی بہتیاں شانہ ہون گیاں بندہ کہندہ مردے زندہ تسی کر لیندے کگو کوڑے بنا کے ملٹی دے پرندے بنا کے انہاں دے اندر پھوک تسی مار دے او زندہ ہو جاندے گرامی قدر حضرات جڑا پدیشی نبینا دے کوڑا یوندہ ہوئے عیسیٰ علیہ السلام انجا ہاتھ پھیر دے او دے پدیشی نبینا دے کوڑا ٹھیک ہو جاندہ ہے کہندہ ساریاں شانہ دوڑے کولنے جنا توڑے دو بعد آوے گا کیا دیاں توڑے تو بھی بہتیاں شانہ یون گیاں عیسیٰ علیہ السلام کہندے او دیاں انیاں شانہ کدے میں انسانو
مریم دے پتر عیسیٰ نو اس محمد دی جتی دے بس میں کھولن دی اجازت مل جائے میں عیسیٰ اپنے مقدرہ دے ناز کریا کرا جتی دے تسمے کھولن میرے جانتے میں اپنے مقدرہ دے ناز کریا کرا لو بھئی آخری گل دے پھر تقریر ختم کریے جڑا انہا جوڑیاں قدمہ میں لگ جائے اور پھر نیوان دی رہندہ اچھا ہو جاندہ ہے اچھا ہو جاندہ ہے بلال حبشی نے میرے نبی نے فرمایا بلال کعبے دی چھاتے چڑھ جی یا رسول اللہ چڑھ جاواں لیکن سارے تھلے کچھیاں ذاتاں والے بھی سونیاں سونے بھی سونیاں مالدار بھی دولت والے بھی سارے تھلے تے میں ہوتے میرے نبی نے فرمایا بلال آہی تے میں دسنا چاہنا جڈا مردی امیر ہوئے جو مردی ہوئے لیکن پاوے رنگ دا کالا ہوئے ذات دا غلام ہوئے قدمی حضور دے لگ جائے تھلے نہیں جاندہ اچھا ہو جاندہ سارے جاگت ہوں سارے جاگت اچھا ہو جاندہ ہے معراج دی رات آخری گل بھئی توجہ رکھے آجے معراج دی رات میرے کملی والے آقا ہم سواری دا تشریف فرمانے عرشاں والے جا رہے میرے کملی والے آقا دے نال ہم تو انہوں پتہ شجرۃ المنتہا تے جا کے جبریل دی باس ہو گئی جبریل دی باس ہو گئی تو نلین پار چلے گئی اسا جا کے نلین سوال کی تا نلین دسو جبریل نوریاں دا سردار ہو کے تھلے رہ گئے تسی پار چلے گئے نلین خیالت خیلان دے بچ بول کے آخری جدو کملی والے آقا میرا دی راتی ٹھرے کملی والے آقا براغ دے سوار میں نلین حضور دے قدمہ دے ویچے جبریل حضور دے برابر جا رہے آئے کعبہ تھلے وے جبریل دے نلین حضور دے نالی اتیڑے پہلے آسمان بھی تھلے وے نلین اتیڑے سارا کچھ تھلے رہ گیا ستے آسمان بھی تھلے رہ گئے جبریل حضور دے برابر جا رہے نلین حضور دے قدمہ بچ جا رہی جدو سجرۃ المنتہا تے آگئے آکے جبریل نے ہاتھ بن گئر دی کملی والے اتھے آکے میری حد مک گئی ہے ادھے دے اگے میں نہیں جا سکتا میرے نبی نے فرمایا میں جبریل چلا نلین نال ڈر گئے جبریل اتھے رہ گئے نلین کہندے نے میں دسنا ہے چنیا جڑا محمد برابر ہو کے ڈرے وہ تھلے رہ جاندہ ہے جڑا حضور دے برابر ہو کے ڈرے وہ تھلے رہ جاندہ ہے جڑا حضور دے قدمی لگ دے پار لگ جاندہ جڑا حضور دے برابر ہو کے ٹورے تھلے رہ جاندہ ہے جڑا حضور دے قدمی لگ جائے پار لنگ جاندہ ہے اور پار لنگ جاندہ ہے اے حضور دی قدمہ دی شان سے وقت دامن اندر رہ کے اللہ تعالیٰ دے کے دعا جو سنیا اللہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے ان تو سے سوچ دیتے ہو گے کہ جدے قدمہ دی آشان ہے وہ دے قدمہ دا مقام ہے وہ سونے دے حسن دا کی عالم ہوئے گا اسے سونے دا اپنا کی عالم ہوئے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین